فرمایا اصل بات کی فی قلوبہم مرض، انہاں دے دل مریض نے، انہاں دے دل بیمار نے، انہاں دے دل اندر بیماری. فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا. انہاں دی بیماری تے اکڑن دی وجہ تو، بیماری دے اوتے احترام دی وجہ تو، گناہ دے اوتے تکبر دی وجہ تو، گناہ کر کے ندامت نہیں، گناہ کر کے شرمندگی نہیں، گناہ کر کے شرمساری دا احساس نہیں، گناہ دے اوتے تکبر، گناہ دے اوتے احترام. اج میں فلانے نو اینج کر چھڈے، اج میں فلاں بندے نو گیڑا دیتے، اج میں فلانے نو جناب دو ٹھپیاں، اج میں فلاں نو دو گالاں کڈیاں. اودی نانی یاد کرا دیتی اپنی ظلم، اپنی زیادتی، اپنے گناہ دے اوتے اترانا تے تکبر کرنا. اے بیماری سی. اور جو تکبر رہا، ندامت نہ ہوئی، توبہ نہ کیتی، گناہ در گناہ کرتا چلا گیا. فرمایا فزادہم اللہ مرضا. اللہ نے انہاں دی بیماری نو بڑھا دیندا ہے، اللہ انہاں دی بیماری دے اندر اضافہ کر دیندا ہے. وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ. انہاں واسطے بڑا دردناک عذاب ہے. بِمَا كَانُوا يَكْذِبُونَ. انہاں دے چھٹلان دی وجہ تو، اللہ دے احکام دی عدولی، اللہ دے حکماں دی نافرمانی دی وجہ تو فرمایا انہاں دے واسطے دنیا دے اندر، انہاں دی دلاں دی بیماری دے اندر اضافہ کر دیتا جاندا ہے. آخرت دے اندر انہاں واسطے دردناک عذاب. اور لوگوں بیماری ودیاں انسان دا دل مریض نہیں رہندا، دل میت ہو جاندا ہے، دل مردہ ہو جاندا ہے. اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان المؤمن اذا اذنب ذنبا كانت نقطة سوداء في قلبه. فرمایا جب کوئی مومن بندہ گناہ کر گیا ہے، اللہ دی قدرت دے نال اے دل دے اوتے ایک کالے رنگ دا نقطة سوداء في قلبه، دل دے اوتے کالا نقطہ. گناہ دی وجہ تو دل داغدار، گناہ دی وجہ تو دل دھبے دار، دل دے اوتے سیاہی، دل دے اوتے داغ. بڑے کے سنے آنے فرمایا اگر توبہ کرے اللہ دل دا کالا نقطہ مٹا دیتا ہے. گناہ تو معافی منگے، دل پاک، دل صاف کر دیتا جاندے. اگر گناہ در گناہ کرتا چلا جائے، گناہ تے اترائے، گناہ تے آکڑے، گناہ تے تکبر کرے، گناہ دا دوام، گناہ تے ہمیشگی، گناہ دا تسلسل، گناہ تے قائم رہے. فرمایا دی سیاہی نو، ایدے نقطے نو پھیلا دیتا جاندے. کون کہہ رہے ہیں؟ کملی والا مصطفیٰ کہہ رہے ہیں. جہان غلط ہو سکتا ہے، محبوب نبی دی زبان غلط ہے. اللہ دی قسم یقین کرو جو محبوب نے کیا انجیے اے سچ اے حق ہے. لوگ غور کرے آجے کملی والے دی زبان نے وہی الہی دی ترجمان ہے. اور میں ان کا مصطفیٰ دی زبان تے رب دا فرمان ہے. اللہ غور کرے آجے فرمایا گناہ بہتے کرنے دی وجہ تو سیاہی پھیلا دیتی جاتی، سارا دن کالا تے داغدار تے زنگالود ہو جاتا ہے. پھر فرمایا کلا بران علی قلوبہم ما کانوا یکسبون. انہاں دی بدعمالیاں دی وجہ تو، انہاں دے گناہاں دے تسلسل دی وجہ تو اللہ انہاں دیاں سیاہیاں، دلاں دے داغ، دلاں دا زنگ، دلاں دے نقطے کالے اتنے پھیلا دیتا ہے، سارا دل سیاہ اور زنگ آلود ہو جاتا ہے. کلا بران علی قلوبہم ما کانوا یکسبون. ان کے دلوں پہ زنگ پڑ جاتا ہے، ان کے دل زنگ آلود ہو جاتے ہیں، اور پھر دل قلبِ میت پڑ جاتا ہے. اور پھر اللہ کا فیصلہ ختم اللہ علی قلوبہم،
پھر اس دل کے اوپر اللہ کی طرف سے مہر داغ دی جاتی ہے، پھر مہر لگ جاندیاں نے، پھر اس تو بعد ایک دل جڑا ہے یہ دوبارہ زندگی ول آنا ناممکن جا ہو جاتا ہے۔ اللہ اپنی رحمت دے نال ساڈے دلاں نو اس کیفیت جان تو بچا، اور اگر بیمار نے اللہ صحت دی ان دلاں دے علاج معالجے دی سانو تیاری اور فکر دی توفیق عطا فرما۔ اگر گناہاں دی وجہ تو ان دلاں تے کالے نقطے لگ گئے نے، اللہ اپنی رحمت نال اے نقطے تے داغ ان دلاں تو مٹان دے جو اسباب نے وہ اختیار کرن دی توفیق عطا فرما۔ تو میں دسنا دلاں دیاں سیاہیاں کیویں مٹدیاں؟ فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ سبحان اللہ، اللہ دی قسم بہت بڑا انعام دے ایڈی آیت کریم ہے۔ فرمایا ایمان والے ہو گناہ کنے بھی ہو گئے، دلاں تے داغ کتنے بھی لگ گئے، میں تہاڈا پروردگار کہہ رہا ہوں، میں تہاڈا رب اعلان کر رہا ہوں۔ فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، اے کائنات کے لوگو آؤ جتنے ظلم زیادتیاں ہو گئی بڑے گناہ ہو گئے، پر میں تہاڈا پروردگار کہہ رہا ہوں میری رحمت تو مایوس نہیں ہونا۔ لا تقنطوا من رحمت اللہ، فرمایا اللہ دی رحمت تو نہ امید نہ ہویا جے، مایوس نہ ہویا جے، تے کی کرے ہو؟ فرمایا توبو الی اللہ توبۃ نصوحا، ایمان والےو سچی توبہ کریا جے، سچی توبہ۔ عسیٰ ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتہا الانہار۔ میں قربان جاواں عرش والا رب اعلان کر رہے ہیں، فرمایا جے گناہ ہو گئے سچی توبہ کرو، توبہ کرنا تہاڈا کم، گناہاں تے معافی دا قلم پھیرنا تہاڈے رب دا کم ہے۔ گناہ معاف کر دے گا، وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ۔ فرمایا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم یسعی بین ایدیہم وبأیمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا توبہ کرنا تہاڈا کام ہے، تہاڈے گناہاں تے معافی دا قلم پھیرنا تہاڈے رب دا کام ہے، مایوس نہ ہونا۔ آ لوگوں محبت دے نال میرا پیغام، محبت دا پیغام نوٹ کر دے جانا۔ آ لوگوں رب دے کولوں معافیاں منگنا ہر وقت بندہ مومن دا شیو ہے، اللہ ہر وقت معاف کرن دے قادر، اللہ ہر ویلے بندے دا انتظار کر دے، ہر دن دا معاملہ ہر رات دا معاملہ اللہ بندے دی توبہ دا انتظار کر دے۔ اور میں قربان جاواں کھلیاں معافیاں اور کھلیاں توبہ اور کھلی مغفرت تے کھلی بخشش دا بڑا خوبصورت موسم آ رہے ہیں۔ لوگوں معافیاں منگن دا موسم بہار آ رہے ہیں، سچی توبہ کرن دا بڑا خوبصورت موسم آ رہے ہیں۔ میں قربان جاواں عام معافیاں رب دی طرفوں عام معافی دے اعلان دا لوگ سیزن آ رہے ہیں، ماہ رمضان آ رہے ہیں۔ حضرت شاہ القرآن نے محبت دے نال بلانا تے پتہ کی کہنا، لاکھ لاکھ مبارک ہون مسلم، اور فرود بٹوا دے مسلمانوں، لاکھ لاکھ مبارک ہون مسلم، تیرے سر تے ماہ رمضان آیا، بدل رحمتاں بدل رحمتاں برکتاں آن چڑھیا، تیری بخشش دا خوب سامان آیا، کہ دن روزہ کہ رات قیام کرنا، اللہ توفیق عطا فرمائے، دن روزہ کہ رات قیام کرنا، تحفہ کلیا رب قرآن آیا، حسین ہاتھ بن چل دربار اندر، در جنت کھولن دربان آیا۔ فرمائے گا دخل رمضان
السماء ای ابواب الجنہ وغلقت ابواب النار. رمضان دا چاند چڑھ دی دے رہے اللہ جنت دے دروازے کھولن دا آرڈر کر دیندا ہے, جہنم دے دروازے بند کرن دا آرڈر کر دیندا ہے. اللہ بڑا خوبصورت موسم آ رہے, سچی توبہ تیاری کر لو, گناہ دی معافی, رج رج کے نیکیاں نیکیاں نیکیاں. ان الحسنات یذہبن السیئات. نیکیاں بہتیاں کرو, نیکیاں دی وجہ تو گناہ انجی مٹا دیتے جانے گے. نیکیاں گناہاں نو کھا جاندیاں, نیکیاں گناہاں نو مٹا دیندیاں. تے پھر جڑا بندہ نال توبہ بھی کر دے, الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات. میں قربان جاواں اللہ کے جڑا بندہ توبہ کر دے پھر اپنے پہلے گناہاں تو توبہ کر کے نویں سرے نیکیاں کر دے, ایدی توبہ دی وجہ تو تے نیک عمل شروع کرن دی وجہ تو پچھلے جنے وڈے وڈے گناہ سڑنا اللہ کے نے اسی انہاں گناہاں نو بھی نیکیاں بنا کے ایدے نیکیاں والے عمل نامے چ داخل کر دیں گے. توبہ جڑا بندہ کر دے نریاں نیکیاں کرن والا او دے گناہ مٹا دیتے جاندے نے. ان الحسنات یذہبن السیئات, خالی نیکیاں دی وجہ تو گناہ مٹا دیتے جاندے نے. توبہ کر کے نیکیاں دی وجہ تو پچھلے گناہ بھی نیکیاں بنا دیتے جاندے نے. میں قربان جاواں دی رحمتاں تو رات ذرا غور کر لو بڑی محبت دے نال, کیونکہ رمضان آ رہے ہیں, عظمت والا مہمان آ رہے ہیں, اور رب دی طرفوں مغفرت دا اعلان آ رہے ہیں, ساری جنت دا سامان آ رہے ہیں, اپنے نال لے کے قرآن آ رہے ہیں. میں کیوں نہ قربان جاواں حضرات میرا دل لگا محبت دے نال خالق کائنات دا قرآن دستے پیا. ہن اپنے دلاں دا امتحان لینے میں گھر دل دی دسن بیٹھا, اج دل دیاں سنو محبت دے نال اپنے دلاں نو چیک کرنے. اس لیبارٹری دے اندر لیبارٹری کیڑی قرآن کریم دی اے آیت کریمہ جڑی میں پڑھن لگا نا اینو بطور لیبارٹری تواڈے سامنے رکھن لگا. اپنے دلاں دا ٹیسٹ کرواؤ, اپنے اپنے دل چیک کراؤ کہ دل مریض دے نہیں, کتے دل میت دے نہیں. اور دل اگر قلب سلیم رپورٹ فوری آ جائے گی, قلب مریض, قلب میت یا قلب سلیم, حضرات فوری رپورٹ قرآن دی اے آیت کریمہ بطور لیبارٹری کیڑی آیت ہے. ادھر طرف توجہ جگا دیا جی, ادھر دھیان کرو میرے ول, وہ جاگتے نے پے پردینی پا کے ادھر ساڈے ول ویکھو نا, اسی تہاڈی زیارت کر کے کوئی تھوڑا جہا ثواب لے لئیے. ایمان والے ذرا غور کریا جے, پتہ جے نا ایمان والیاں نو ایک دوجے نو ملن دا وی ویکھن دا وی ثواب ہوندا ہے. ادھر دھیان کرو دل لگا کے, میں تے قرآن دی گل سنا رہے ہوں. انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم. انہیں رپورٹ آ جانی ہے دل دی کیفیت کی ہے تے سبحان اللہ تو پتہ لگنا ہے, کہو سبحان اللہ. انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تليت عليهم آیاتہ زادتهم ایمانا وعلى ربهم یتوکلون. ایمان والے کون نے؟ ہن سنیا جی امتحان. ایمان والے ہو رہے جدوں انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جائے انہاں دے دل ترو تازہ ہو جاندے نے. اللہ دے ذکر نال دلاں نوں جلا ملدی ہے, دلاں نوں تازگی ملدی ہے, دلاں نوں فراوانی ملدی ہے, دلاں نوں فرحت ملدی ہے, دلاں نوں شادمانی ملدی ہے. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ, جدوں مومناں دے سامنے اللہ دے قرآن دی آیات پڑھیاں جان کی بندا ہے زادتہم ایمانا. قرآن سن کے مومن دا ایمان زادتہم, ادھر کی سی فی قلوبہم مرضن, فی قلوبہم مرضن اگے کی فزادہم اللہ مرضا, جنہیں دل چ کوڑے
نفاق کفر بیماری قرآن پڑھیا بھی جائے فزادہم اللہ مرضا وہی بیماری ودی ہے جدے دل چ ایمان ہے قرآن پڑھیا جائے زادتہم ایمانا وہدا ایمان ودتا ہے ہوتے بھی فرمایا فزادہم اللہ مرضا بیماری ودی ہے کئیاں دلوں دی بیماری ودی ہے اور کئی دل ایسے قرآن پڑھیا جائے زادتہم ایمان قرآن دی وجہ تو کئیاں دلوں دا اور کی بات ہے بولو ایمان جے بات ہے نا تے لیبارٹری دی رپورٹ آ گئی تہاڈا دل قائم ہے دل قلب سلیم ہے تے جے قرآن سنیا اکتاہٹ ہو جائے جے قاری تراویح دے اندر تھوڑا جہا کوئی دو رکوع ود پڑ جائے تے جناب سلام پھیر کے تے قاری صاحب دے گل پہ جاؤ ایدا مطلب ہے دل قلب مریض ہے دل بیماری سنیا لیبارٹری دی رپورٹ آ چکی اللہ دی قسم سب تو بڑی لیبارٹری رب دا قرآن ہے جے قرآن سن کے دل نو فرحت ملے قرآن سن کے دل نو تازگی ملے قرآن سن کے دل نو اطمینان ملے قرآن سن کے دل نو سکون ملے تیرا دل قائم ہے جے قرآن سن کے تیرے دل دے اندر جناب قدورتا پیدا ہو جان جے قرآن سن کے وجود دے اندے نقاب تے تھکاوٹ پیدا ہو جائے پھر رپورٹ آ چکی ہے تیرا دل قلب مریض ہے اور جے دل بیمار ہے ایدا علاج بھی قرآن ہے قرآن سنن تے پہلو دل نہیں کردا اور ایدا مطلب ہے دوائی کوڑی ہوندی ہے اور ایک کوڑی تے لگنی ہے پر قرآن دی تلاوت زیادہ کر قرآن دی سماعت زیادہ کر جویں جویں تلاوت بڑھتی جائے گی جویں جویں قرآن دی سماعت بڑھتی جائے گی دل دے اوپر شیطان دے رسے تے زنجیراں کٹدیاں جان گیاں اور دل بیماریاں تو پاک ہو کے قلب سلیم بن جائے گا اللہ اپنی رحمت نال ساڈے دلاں نو قائم کر دے اللہ انہاں دلاں نو کر دے چلو زندہ اللہ دی قسم اللہ زندہ باد اللہ دی قسم قرآن کریم دلاں دی جلائے قرآن روحاں دی غذائے قرآن مشعل راہ قرآن دستور حیات قرآن منشور زندگی قرآن کائنات دا سب تو کامیاب قانون قرآن دنیا دے اندر سب تو سپریم لا دی ہولی قرآن is the supremely successful law قرآن کائنات دا ایسا کامل و اکمل قانون ہے زمین دی جس خطے تے قرآن نافذ کر دیتا جائے نا آسمان تو بھی رحمتاں برکتاں دا نزول ہونے لگ پیندا ہے زمین بھی اپنا سینہ پھاڑ کے اپنے خزانے باہر کٹ دیتی ہے تسی قرآن والے ہو سونا تہاڈا تیل تہاڈا آسمان تو رحمتاں برکتاں دا نزول تہاڈے لئی بارشاں اودوں ہون گیاں جدوں لوڑاں ہون گیاں پھر میری رحمتاں اترن گیاں جدوں قرآن چھڈ دے ہوگے ہیں پھر کی بندا ہے اس واسطے دعا کرے اللہ اپنی رحمت نال قرآن نو ساڈے دلاں دی بہار بنا دے قرآن ہی علاج ہے دوائی کوڑی ہوندی کیوں جی دوائیاں جدوں کوڑا لگے نا سمجھ لو بیماری ہے کوڑا پہ لگدا ہے ہن ایک کوڑی گولی کھانی پینی ہے تاں ہی شفاواں ملنیاں نے ایک باری ناگواری ہوئے گی دل نہیں کرے گا تکے نال دل نو لگا قرآن تے جویں جویں تعلق ودتا جائے گا دل تے قرآن ایک دوجے دے قریب ہوندے جان گے پھر ویکھ زندگی وچ بہاراں تے تبدیلیاں کیویں دی آوندیاں نے اللہ ذرا غور کرے جی اسی جدوں جائیے نا کسے بیمار مریض دی خبر گیری واسطے تیمارداری واسطے اور وہ دی جناب عیادت واسطے تے جان جناب جماعت دے ذمہ داران میرا صدر ٹر جے بھائی حبیب اللہ دیرت صاحب اہل حدیث یوتھ فورس فروز وٹمان دے صدر حافظ ارسلان صاحب جنرل سیکرٹری چلے جان برادر مکرم مولانا اویس بخاری صاحب چلے جان مولانا قاری شمون صاحب چلے جان بھائی معاویہ صاحب چلے جان جناب غور کرے آجے جدو جانا نا تو سب کسی نمازی مسلمان اپنے ویر دی خبر گیری واسطے تے نال سیب لے جاؤ تھوڑے جی کیلے لے جاؤ جی جا کے کیلا چھیل کے دیو سیب کٹ کے دیو تھوڑا جا ٹکڑا لے آئے وہ کہتے ہیں یار اورنا نہیں میں سیب کوڑا لگ دے میں کیلا کوڑا لگ دے بھائی عثمان صاحب ایمان اندر سیب کوڑا ہوگا کیلا کوڑا ہوگا وہ آندہ میں کوڑا لگ دے
سیب کوڑا لگتا ہے تو چلے ہو مکائیے گل میں بھی جانا ہے ادھر دھیان کرے جی میری بات میں جو سیب آ رہے نہیں ادھر دل لگا محبت دے نال ملن گے انشاءاللہ یقین ہونا چاہیے جی اللہ والے میں کہ سوچیا سیب میں نظر آئے انہیں کہ کاش کہ میرے لب جانے سیب میں کے دل سے خیال آیا منہ سے پانی آ گیا اچھا اللہ تیری مرضیاں تھوڑی دیر تو بعد ایک بندہ ٹوکری لے کے آ گیا میں نے کہا یا اللہ کد میں سیب تو ساتھی منگے تے کد کی تھی ارزوئی اور تسی کہو کر اپنے اندر گل بھی کرے نہ کوئی رات غور کرو سیب مجھے پایا کہ نہ کوڑا لگ رہا ہے میں نہیں کھا سکتا ایمان نال دسو سیب کوڑا ہوندا ہے انہاں چوہاں نوں تے پتہ ہے کیلا باقی جنہ کیلا کھاتے دسو کیلا کوڑا ہوتا ہے کیوں جی سیب سارے بولتے نہیں نا میں کیا کرے کھاتا نہیں سوڑیا سیب کوڑا نہیں کیلا کوڑا نہیں تیری بیماری کی وجہ تو اور دوائیاں دی وجہ تو تیری زبان تیرا ذائقہ تیرا منہ کوڑا ہو گیا ہے سیب کوڑا نہیں کیلا کوڑا نہیں بیماری کی وجہ تو تیرا ذائقہ تیری زبان دی لذت کڑوی ہو گئی بے عین ہی بالکل ایسے طرح قرآن سن کے جڑی روح نو قرار نہ ملے جڑے دل نو اطمینان نہ ملے قرآن دا قصور نہیں تیرا دل بیمار ہے اپنے دل کا علاج تلاش کر تے علاج کتھوں ملے گا وہ بھی رب دے قرآن وچوں وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا اس واسطے دل لگا قرآن دینا حضرت شیخ القرآن والی دعا کریا کرو فرمانا میں پڑھتا رہا قرآن اللہ آمین کو اللہ زندہ حضرت مولانا شیخ القرآن محمد حسین شیخ پوری صاحب اللہ اللہ زندہ باد اللہ انہوں نے قبر نو جنت کا باغیچہ بنا فرمانا میں پڑھتا رہا قرآن اللہ میں اللہ دی قسم اساں دعاواں قبول ہوندیاں ویکھیاں آخری جمعہ پڑھایا نا کیوں جی آخری جمعہ پڑھایا یہ پڑھتے سن دو ہیں اللہ تعالیٰ اپنی رحمت دے نال انہاں نو حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دے چکے دوویں ادارے چوں پڑھ کے آئے اللہ انہاں نو بھی انہاں واسطے عظیم صدقہ جاریہ بنا آخری جمعہ خطبہ دیتا ہے آخری جمعہ پڑھایا لوگوں غور کرے آجے ہفتے والے دن روح پرواز کر گئی آخر دم تک قرآن دا ساتھ رہے ہیں اور فرمانا میں پڑھتا رہا قرآن اللہ تیرے ذکر رتب اللسان اللہ میری پردے آئی نکلے ساڑی پردے آئی نکلے جان اللہ ساڑی پردے آئی نکلے جان اللہ ملے پاک نبی دا بیڑائے ملے پاک نبی دا بیڑائے میرے ویر مسافر سوچ دارا اس جگ دے کو پھیرائے اور گھر سنیو دھیان دینا دعوت فکر دیتی رمضان آ رہے ہیں باہر آ گئی ہے کتے ایمی نہ گزر جائے فرمانا اے آج ویلائی توبہ کرنے دا چھڑ اوگن رب تھی ڈرنے دا پھر زور نہیں کیتیاں پڑھنے دا اے جسا کیڑیاں کھانا تیرا ہے اے جسا کیڑیاں کھانا تیرا ہے اے بھلا نمازاں پڑھ کے بھی ہر مستیاں ود ود کر کے بھی کی کر سے سجنا مر کے بھی اپی روڑیا اپنا بیڑائے اور نہ بھلی اس سمجھانے نو رکھی یاد حسین نمانے نو کرا عرض دعا فرمانے نو ملے پاک نبی دا بیڑائے اور فرمانا دعوت ذکر دینی لوگ فرمانا قدیمان نہ کری
जवानी दा ए बुलबुलाई सजना पानी दा टुटी डोर गुड्डी टुटी डोर गुड्डी आसमानी दा फिर हुंदा हाल मंदेरा है ओ पुस पै गया तेनू चोरियां दा डाके कतल ज़िना ते ज़ोरियां दा ओ चेता भुल गया ई मैयतां तोरियां दा ओ चेता भुल गया मैयतां तोरियां दा गया लुट शैतान लुटेरा है ओ मुंह कबर दा खुला दिसदा है पर दिल नहीं तेरा विसदा है ओ मंजा कसिया किस दाड़े मसीते नहीं मंजे पे हुंदे ओ मंजा कसिया किस दाए उत्ते जुस्सा पैना तेरा है और तेनू भुल गई कबर हनेरिया जिथे छुप गई अमड़ी तेरिया और तेनू भुल गई कबर हनेरिया जिथे छुप गई अमड़ी तेरिया ए बाबल दी लागे तेरिया बाबल दी लागे तेरिया इथे हर कोई तेरा मेरा है मेरे वीर मुसाफिर सोच रहा ये वही तेरा आखिरी डेरा है मेरे वीर मुसाफिर सोच रहा इस जग तेरी को फिर आए बस दुआ करया करो जदों आखिरी आवे सा अल्लाह पढ़ा ला इलाहा बढ़ जाने दुआ दी कबूलियत दा केड़ा वक्त है किनू पता है अल्लाह सब नु मरदे दम कलमा नसीब कर दे फरमाना जदों आखिरी आवे सा अल्लाह पढ़ा ला इलाहा इल्लल्लाह मेरी लगी तोड़ निभा अल्लाह साडी लगी तोड़ निभा अल्लाह संग पाक मुहम्मद मेरा है मेरे वीर मुसाफिर सोच रहा इस जग तेरी को फिर आए इथों नजर बचा के तुर चलिए साडा अगे सफर लमेरा है अल्लाह के लिए मंजिल आसान कर दे अल्लाह रमजान आ रहे हैं साडी माफी दे ऐलान कर दे अल्लाह साडी बख्शिश दे फरमान कर दे अल्लाह अपनी रहमत दे नाल साडे उत्ते अपनी रज़ा और रहमत दे ऐलान कर दे आमीन जी कह लो अल्लाह तेरा गौर करो रमजान आ रहे हैं तैयारियां कर लो इन्हां दिनां दे अंदर मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम दा तरीका उम्महातुल मोमिनीन कहंदियां जिवें कोई बंदा लंगोटा कस लैंदा है बड़े मिशन वास्ते बड़े काम वास्ते अपने आप को पूरी तरह तैयार कर दे ए नबी करीम अलैहिस्सलाम दी इन्हां दिनां दी कैफियत और मामूल होया करदा इस वास्ते आओ बड़ा एहतमाम इन्हां दिनां दे अंदर नेकी दा और सखावत दा सदका और खैरात दा फिर रमजान आ रहे हैं ना कोई मौका इंशाअल्लाह नेकी दा हथों जान इंशाअल्लाह अज़म करो तहैया करो अल्लाह दी रहमत दे तलबगार बनो और दूसरी बात अल्लाह दे घरां नाल जुड़ जाओ मसाजिद नाल जुड़ जाओ फरमाया कल क़यामत नूं बड़ा औखा काम है बड़ा औखा देने बड़े बड़े डोल जाणगे बड़े बड़े अल्लाह उस दिन दिल नूं कायम रखी कलबे सलीम होया ना यौम ला कुरान यौम ला यनफउ मालुम वला बनून इल्ला मन अतल्लाह बिक़ल्बिन सलीम क़यामत का दिन जब ना माल काम आएगा ना औलाद काम आएगी अल्लाह की अदालत में कामयाबी का जरिया बनेगा तो कल्बे सलीम वो दिल जरिया बनेगा जो दिल कायम होगा अल्लाह दिलानों कायम कर दे अल्लाह दिलानों डोलर तो महफूज फरमा और फरमाया उसी दिन क़यामत वाले दिन जब कोई किसी बंदे वास्ते सुकून दी जगह मुयस्सर नहीं आएगी वरजुलुन क़ल्बुहु मुअल्लकुम बिल मस्जिद जिस बंदे दा दिल रब दी मस्जिद नाल रब दे घर नाल जुड़ गया फरमाया सबअतुन युज़िल्लुहुमुल्लाहु फी ज़िल्लिही यौम ला ज़िल्ला इल्ला ज़िल्लहु क़यामत के रोज 7 किस्म के खुश नसीबों को अल्लाह अपना साया नसीब करेंगे उनमें से एक वो बंदा है जिसका दिल मस्जिद के साथ जुड़ गया
اللہ اس دل کو ایسا بنا دے کہ ان کھینچا پینٹ تے مسجد وال، ان کھینچا پینٹ تے تیرے ذکر وال، ان اطمینان ملے تے نماز نال تے قرآن نال۔ اللہ مسنا بنان دی، مسنا آباد کرن دی، مساجد دی کما حقو خدمت کرن دی اللہ سانو سب نو توفیق عطا فرمائے۔ آمین تو جی کر آمین۔